یزیدیاں نو واصلے جہنم پیا کردا ہے، یزیدیاں دے ٹکڑے ٹکڑے پیا کردا ہے۔ اے مسلماناں جمعے دا دیہاڑا نماز دا ویلا ہو گیا ہے، توجہ کرے آئے، نماز دا ویلا ہو گیا ہے۔ میرے امام نے یزیدیاں نو آکھیا ہے اے کی ٹائم ہویا ہے؟ یزیدیاں نے تیرے نانے دے دین دی اذان دا ویلا ہو گیا ہے۔ میرے امام فرماندے نے پیچھے ہٹ جاؤ، اے دور ہو جاؤ، مینوں سجدہ کر لین دیو، مینے رب نال ملاقات کر لین دیو۔ آخری جملے نے مسلماناں میرا امام سجدے اندر گیا ہے، شمر لعنتی دنیا دا کتا خنجر لے کے میرے امام تے سوار ہویا ہے۔ اب آپ توجہ فرمانی ہے، جدو خنجر لے کے شمر میرے امام تے سوار ہوئے، ہن ایک خطبہ میرے حسین دے پتر دا، امام زین العابدین سرکار شام دی جامع مسجد دے وچ جدو آپ نے جمعہ دا خطبہ ارشاد فرمایا نا، میرے امام فرماندن اے شامیوں تواڈے وچوں کوئی جاندا ہے کہ جانور نو ذبح کرن دے بارے میرے نبی دی شریعت کی ہے، میرے نانے دا حکم کی ہے؟ تے شامی بول کے آندن تواڈے نانے دی شریعت ہے کہ ڈنگر نو ذبح کرن تو پہلا انہوں پانی پلاؤ، ان دے جسم نو رسیاں دے نال بنو، ان دے سامنے دوجا ڈنگر ذبح نہ کرو، ان دے گلے تے جڑی چھری چلاؤ اتنی تیز ہونی چاہی دیئے کہ انہوں تکلیف نہ ہوئے۔ تے میرے امام انشاءاللہ مرن نویر کسے دے، انشاءاللہ وچھڑن نا یار کسے دے، تے نہ ہون نیمان یا بھیڑا، انشاءاللہ وچھڑن نا ویر کسے دے، تے نہ ہون نیمان یا بھیڑا، اوے جس بین دا ویر نہ کوئی انہیں کی دنیا کو لینا، علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ اور امام فرما دے جناب والی شام دی جامع مسجد ہے، میرے امام فرما دے شامیوں تین دن دے تر آئے سید، تین دن دے تر آئے سید، تے ہویا سب دیا خشک زبانہ، اور پھر بھی ود ود جانا دتیاں انہا غازیاں شیر جوانا۔ آپ فرمان نے تین دن دا میرا پیاسا حسین، شمر نے جنا خنجر میرے حسین دے گلے تے چلایا ہے، او زنگلود خنجر ہے، او کھڑا خنجر ہے، شمر گلے تے خنجر چلا گا ہے، امام دا گلا زخمی پہ آئندہ ہے، او خنجر چلائی جا رہا ہے، امام دا گلا خشک زخمی ہوئی جا رہا ہے، میرے امام دا سر قلم ہویا ہے، نیزے دی نوک تے چڑھیا ہے، میرے امام نے قرآن دی تلاوت کی تھی ہے، انہیں مسلمان رات آ گئی جڑی رات بے کے حسین پہ سننا ہے، سیدہ دی اللہ شان دے ٹیر لگے ہوئے لے، سید زادیاں دے انسو جاری لے، سیدہ دی اللہ شاہ پہ آئے ہوئے لے، آخری 2 منٹ اختتام کر رہے آواں لاشے پہ ہوئے لے، سید زادیاں دے انسو جاری لے، ہور دی بی بی پانی دا پیالہ لے کے آئی ہے، سیدہ زینب نوان دی پاک بی بی پانی مل گیا پانی پی لاؤ، سیدہ زینب نے پانی دا پیالہ پھڑیا ہے، لے کے بیماری کربلا کو لگے
پترا پانی مل گیا ہے تو کربلا دا بیمار ہے پانی پی لے میرے امام فرماندے نے پھپھی اماں تسی کیوں نہیں پیندے سیدہ زینب فرماندیاں نے پترا پہلا نکیاں دا حق ہوندا ہے میرے امام نے پانی دا پیالہ پھڑیا ہے لے کے سیدہ سکینہ کل گئے لے جا کے فرماندے نے نی سکینہ پانی پی لے آندھی ویرا تسی کیوں نہیں پیندے میرے امام نے فرمایا نی سکینہ پہلا نکیاں دا حق ہوندا ہے پہلا چھوٹیاں دا حق ہوندا ہے مسلمان کلیجہ پھٹ جائے گا اور سیدہ سکینہ نے پانی والا پیالہ پکڑیا ہے لے کے اصغر دی قبر تے گئیاں نے تے آوازاں مار کے آندیاں نے اصغر ویرا پانی پی لے وے اصغر پانی پی لے وے اصغر پانی پی لے سیدہ زینب دیا ٹھائی نکلیاں لے آ سکینہ نے سینے لایا ہے مسلمانہ کی بیان کرا کیویں میرے حسین نے قربانیاں دتیاں نے پیسیاں واسطے نہیں حکومت واسطے نہیں اقتدار واسطے نہیں اے شرط سی نانے دا دین رہ گئے او دی آن رہ گئے او دی شان رہ گئے اور لٹی گئے پاوے چوک حسین والی پر زندہ نانے دا دین اسلام رہ گئے سادات نے کربلا دے میدان دے اندر سب کچھ قربان کروا کے سر نو بلند فرمایا ہے نانے دے دین دے پرچم نو بلند فرمایا ہے